اقسم بمواقع النجوم صدق اللہ مولانا العظیم صلو علی الحبیب۔ ایک واری پڑھنا ہے، ساریاں ذوق شوق نہ پڑھنا ہے، اپنے آقا دی بارگاہ درود پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ۔ آج دی اس گفتگو دے اندر نبی پاک دی ماں جان حضرت امی آمنہ سلام اللہ علیہ آپ دے والے نال میں دو چار گلاں عرض کرنیاں نے۔ ماں تے میری تہاڈی دا بھی ذکر ہوئے، انہاں دیاں صفتاں بیان ہون، ساڈا کلیجہ ٹھر جاندا ہے۔ اے ساڈے نبی دی ماں دا ذکر ہے۔ ملکہ کونین ہے میرے نبی کی ماں، ملکہ کونین ہے آنکھو میرے نبی کی ماں، رحمت کا سائے بان ہے میرے نبی کی ماں۔ اللہ آپ دے ذکر دے صدقے ساڑیاں ماں نو سلامت رکھے۔ رحمت کا سائے بان ہے میرے نبی، کہتے ہیں اپنی ماں کو سب بیٹے امی جان، کہتے ہیں اپنی ماں کو سب بیٹے امی جان، سوچو کہ کس کی جان ہے میرے نبی کی ماں، سوچو کہ کس کی جان ہے میرے نبی کی ماں۔ پڑھتی ہے آمنہ کا چہرہ طہارتیں، پڑھتے ہیں آمنہ کا چہرہ طہارتیں، تطہیر کا بیان ہے میرے نبی کی ماں، مل کے اہل تطہیر کا بیان ہے میرے نبی کی ماں۔ بعد از حمد و صلاح آج دی اے تقریب سعید بسلسلہ ختم چیلم برائے اصال ثواب بابا جی صادق حسین مرحوم میرے بائی محترم اجمل صاحب انہاں دے دادا جان فاضل صاحب انہاں دے والد محترم دے اصال ثواب واسطے اسی اتھے جمع آیا، دعا کرو اللہ انہاں دیاں قبر اشردیاں منزلہ خوبصورت فرما کے جنت الفردوس بابا جی نو اعلیٰ مقام عطا فرمائے۔ حضرات گرامی، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے والدین یہ ساڈا مومن مسلمانہ دا عقیدہ ہے کہ او ایمان والے نے۔ وہ کی نے؟ ایمان والے نے۔ اور آپ دی امی جان دے حوالے نال چند باتاں عرض کراں گا۔ اچھا جی، لو جی ایک بار اشارہ ہو گیا، پھر تھوڑے تھوڑے اگے ہو جاؤ۔ جزاک اللہ، تھینک یو، مہربانی، تھوڑے تھوڑے ہو جاؤ اگے۔ اگے ساری تھان تہاڈی ہے جی، اللہ دے گھر چ اسی سارے برابر ہیں، کوئی نہیں کوئی اچا نیواں کوئی نہیں، یہ ساری تھان تہاڈی۔ جزاک اللہ، اللہ خوش رکھے جی۔
حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا، آمنہ دا من ہے امن آلی. کی من ہے؟ امن آلی، امان آلی، امن آلی. یہ تو سانو یہ اشارہ پہ لبدا ہے کہ اج پوری دنیا تے مسلماناں نو بدنام کرن دے وچ ایک اے لیبل دیتا جاندہ ہے کہ مسلمان دہشت گرد نے، اسلام دہشت گردی پھیلا رہا ہے. میرے نبی دے دیوانیوں، جیڑا نبی دین لے کے آیا ہے او دی ماں دا نا آمن ہے، امن آلی. ایک گھر ہی سارا امن آلا ہے. اور جس نبی نے دین سان دیتا ہے، پورا قرآن اگر پڑھو تو پورے قرآن دے وچ تانوں سیف دا لفظ نظر نہیں آوے گا، تلوار دا، نیزے دے والے نہ ذکر نہیں لبے دا، بندوق گولی دی گال نہیں لبے گی. اس دے باوجود اگر کوئی سانوں دہشت گر آکے کہ اس دی اپنی حماقت بوز اسد کائنات وچ دین اسلام تو ود کے امن والا دین آئی کوئی نہیں. حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دی فضیلت دے متعلق میں تو ایک نکتہ پیش کرنا. حال کے کائنات قرآن وچ فرماندا ہے فلا اقسم بمواقع النجوم، مینوں ستاریاں دے واقع ہون والی جگہ دی قسم ہے. سائنسداناں کو پوچھئے تے وہ کہندے ستارے تے زمین نال بھی کئی وڈے نے، ستارہ تے زمین تے ٹھوے تے زمین ساری تباہ و برباد ہو جائے. ایک کیڑے ستارے نے؟ حضرت اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر روح البیان دے وچ اس دا ذکر فرمایا. آپ فرماندے نے اس تو مراد آسمان دے ستارے نہیں، میرے نبی دے صحابہ اکرام نے. وہ جڑیاں جگہ نے واقع ہونا لیاں جگہ، وہ دے تو مراد قبراں نے انہاں دیاں. اللہ پیا کہندا ہے مینوں نبی دے صحابہ دیاں قبراں دی قسم ہے جنہاں قبراں دے پیٹ وچ ابو بکر لیٹے ہے. سبحان اللہ کہہ لو. جنہاں دے پیٹ وچ حضرت عمر لیٹے نے، جنہاں دے پیٹ وچ حضرت عثمان لیٹے نے، جنہاں دے پیٹ وچ مولا علی حیدر کرار سنیاں دے پیر لیٹے نے. سجنا جیڑے قبر مٹی والی قبر او تے شکم وچ او دے پیٹ وچ نبی دا غلام لیٹیا ہے. اللہ کہندا ہے مینوں اس قبر دی قسم ہے تے جس ماں دے پیٹ وچ 9 مہینے میرا نبی رہ کے آیا ہے. وہ ماں کتنی شان والی ہوے گی، وہ ماں کتنی عظمت والی ہوے گی، کتنے مقام والی ہوے گی. اور یہ یاد رکھو ماواں دا نبیاں دی ماواں دا انتخاب اللہ خود کردا ہے. نبیاں دیاں ماواں دا انتخاب اللہ خود کردا ہے. سرکار دا فرمان ہے کہ ساڈے قیدے دی بات ہے، متے کسے بد قیدہ بندے دی گل سن کے اسی انہوں اپنے دل وچ بٹھا لئیے. ساڈے قیدے دی بات ہے کہ نبی پاک دا فرمان ہے میں حضرت آدم اور حضرت حوا تو لے کے حضرت عبداللہ اور حضرت مائی آمنہ پاک تک پاک پشتاں تے پاک رحمہ وچوں ہوندا آیا ہے. میرا نور پاک پشتاں تے پاک رحمہ وچوں منتقل ہوندا آیا ہے. اور ساڈا عقیدہ نبی پاک اللہ دے نور نے، اور اس نور تو اللہ نے ساری کائنات بنائی ہے. اے ساڈیاں ماواں ان پڑھ ماواں ایسی کی آنے دودھ کی ہوندا ہے؟ گجر تے بولو دودھ اللہ دا نور ہوندا ہے. ساڈیاں ماواں نے جدو دودھ پانا ہوندا ہے نا وہ گندے بھانڈے چ نہیں پاندیاں، پلیت بھانڈے وچ نہیں پاندیاں، پیڑے بھانڈے وچ نہیں پاندیاں، سونے صاف پاک بھانڈے وچ پاندیاں نے. کیوں؟ اللہ دا نور ہے. تے میرا نبی تے جدے صدقے اللہ نے سارے نور بنائے نے، کیویں ہو سکدا سی ایسے شکم وچ میرے نبی دا نور آمدا یا پشت وچ میرے نبی دا نور آمدا؟ جیڑا شکم نہ پاک ہوندا، جیڑی پشت نہ پاک ہوندی، میرے نبی دا دادکا گھر وی پاک ہے، نبی دا نانکا گھر وی پاک ہے. اور آپ بنی زہرہ وچوں نے، کیڑے قبیلے وچوں نے؟ مائی آمنہ پاک کیڑے قبیلے وچوں نے؟ بنی زہرہ قبیلہ. اور حضرت کلاب تے جا کے نبی پاک دا اور حضرت امی آمنہ پاک دا جڑا ہے نا اے حضرت عبداللہ پاک دا قبیلہ ایک ہو جاندہ ہے. اوتھے جا کے شجرہ مل جاندہ ہے، اتوں بھی لڑی ایک ہی ہے. اور انہاں دیاں ماواں دا انتخاب اور باپ دا انتخاب رب کردا ہے. یہ دیتے میں تو انہوں ایک گال حضرت ابراہیم علیہ السلام دی سنانا ہے. حضرت ابراہیم علیہ السلام دے بیٹے حضرت اسماعیل علیہ السلام جنہ تو اے سارے عرب نسل چلی ہے.
اور نبی پاک دا ایک گھرانہ سارا اے اسماعیلی خاندان ہے۔ حضرت اسماعیل علیہ السلام نے شادی کی تھی، مکے وچ رہندے سن، یہ تو انہوں پتہ نا ساری گل۔ حضرت ابراہیم علیہ السلام سواری تے سوار ہوئے تے اپنے پتر نو ملن آئے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو ملن آئے، سواری تے سوار نے اپنے بیٹے دے دروازے تے دہلیز دے کول آ کے دستک دیتی، اندروں ایک عورت پردہ کر کے باہر آئی۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے بیٹی میں اسماعیل نو ملنا چاہنا ہے۔ اس عورت نو نہیں سی پتا اے بندہ کون ہے، اے میرا سورا لگدا ہے یا کون بندہ ہے۔ اللہ اکبر۔ انہیں کیا ہوتے کدرے گئے ہوئے نے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹی دس تیرا گزر بسر کیسا ہو رہا ہے؟ جویں آج بھی کئیاں پیڑیاں عورتاں دی پیڑی نشانی ہوندی ہے، اللہ انہاں نو جتنا بھی رزق دے دے نہ شکری کر دیاں رہندیاں نے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹی دس تیرا کی حال ہے؟ اس نے اگوں کہا میرے بڑے ہی ماڑے حال نے، جدوں دا اسماعیل نہ میرا نکاح ہویا ہے، نہ سکھ دا پورا کھادا ہے، نہ سکھ دی زندگی گزارنی پی، بڑا اوکھا ٹائم پیا لنگدا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا بیٹی جدوں حضرت اسماعیل علیہ السلام آون انہاں نو کبھی ایک بزرگ نورانی شخص آیا، وہ کہہ رہا سی چوکھٹ تبدیل کر دیو، چوکھٹ ٹھیک نہیں۔ بی بی نہیں سمجھی۔ جو حضرت اسماعیل علیہ السلام آئے فرمایا اج اتھے بڑیاں حجبوواں بھی آؤندیاں نے، خیر تے آئے۔ بی بی کہن لگی نورانی چہرے والا بندہ آیا تے انہیں جاندیاں اے پیغام دیتا ہے۔ آپ نے فرمایا ٹھیک ہے بی بی تینوں طلاق کے تو اپنے کار چلی جا۔ وہ کار اپنے چلی گئی، آپ نے نیا نکاح کیتا۔ پھر کچھ دیہاڑے گزرے، حضرت ابراہیم علیہ السلام تشریف لے آئے۔ جدو حضرت ابراہیم علیہ السلام تشریف لے آئے نا، آپ نے دستک دیتی، اندروں ایک برقع پوش عورت آئی۔ کی ویکھیا نورانی چہرے والا بزرگ آ گیا ہے، جنہ دی بزرگی ظاہر ہے، ویسے بھی عمر رسیدہ نے اور بزرگی بھی نبوت دیاں لاٹاں آپ دے چہرے دے تے ظاہر ہو رہی نے۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا بیٹی سنا تیرا کی حال ہے؟ کہن لگی بڑے اللہ دے کرم نے جدوں دا اسماعیل علیہ السلام دے نال میرا نکاح ہویا ہے، میرے دیہاڑے بڑے سونے پہ لنگدے نے، عزت دی روٹی پی کھانیاں، میرا دین بھی سلامت ہے، ایمان بھی سلامت ہے، جان بھی سلامت ہے۔ شکر الحمدللہ، جتنا رب دا شکر ادا کرا اتنی تھوڑا ہے۔ اللہ اکبر۔ نالی کہن لگیاں بزرگوں تشریف لے آؤ، میں تواڈے واسطے کھانے دا انتظام کراں۔ آپ نے فرمایا نہیں اتراں گا۔ علماء کرام لکھ دے نے بی بی نے اتنی حیا کیتی، اندروں پانی لیاندا، کہن لگیاں بابا جی اپنا سر اگے کرو، سفر دے اثار تواڈے سر مبارک دے تے پے ہوئے نے اور مٹی تے گرد پئی ہوئی ہے، میں تواڈا سر بھی دھو دینی ہاں، تواڈے قدم بھی دھو دینی ہاں، میں تواڈا سر بھی دھو دینی ہاں، تواڈے قدم بھی دھو دینی ہاں۔ اور جتنا پانی سی گریا سی ایک ٹب دے اندر لے لیا، برتن دے اندر لے لیا، لے کے سارا پانی ایک نورانی بزرگ دے نال لگیا ہویا ہے، اے مس شدہ پانی ہے، اے برکت والا پانی ہے۔ وہ سارا پانی لیا تے اپنے گھر دے وچ چھڑک چھڑیا کہ اے اللہ دے بندے دا مسخ شدہ پانی ہے، انہاں دے نال متبرک ہویا پانی ہے، میرے گھر وچ پوے گا، اللہ برکتاں اور نازل فرماوے گا، برکتاں اور نازل فرمائے گا۔ سبحان اللہ۔ نالی حضرت ابراہیم علیہ السلام جدو جان لگے فرمایا جدو اسماعیل آوے انہوں اے سنیا دے دینا، اے بیٹی انہوں کہہ دینا کہ آج اللہ دا بندہ حضرت ابراہیم علیہ السلام آئے سن، انہاں اے پیغام دیتا ہے، اے چوکٹ نہیں بدلی کرنی، اے چوکٹ نہیں بدلی کرنی، اللہ اے دے وچوں تینوں خیر عطا فرمائے گا۔ مٹی نو اکسیر بناوے، واہ کیا بات ادب دی، ادب مراد ادب حضوری، یہ بڑی اچھی ذات ادب دی۔ ادب بڑی بڑی چیز ہے، انہیں مائی صاحبہ نے ادب کیتا تے اللہ تبارک و تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام دے ادب دا صدقہ انہوں نے خیر تا کیتی کہ نبی پاک دا جڑا نور پشتاں تے رحمہ چ منتقل ہوندا حضرت اسماعیل دی پشانی وچ چمک رہا سی نا، اس نور دی اے ماں امین بنی۔ نبی پاک دیاں دادیاں وچ انہاں دا بھی نام آ گیا،
اس واسطے پڑھنا پیا مٹی نو اکسیر بناوے واہ کیا بات ادب دی ادب مراد ادب حضوری تے بڑی اچھی ذات ادب دی اپنا آپ گوایا باجوں نہیں مل دی حرات ادب دی وے آزم باد مرن دے لب دی اے سوغات ادب دی حافظ سن اللہ اپنوں برکتاں عطا فرمائے ماشاءاللہ ماں دا انتخاب بھی رب کردا ہے نبی دی ماں دا اور نبی پاک دا فرمانے علی شاہ نے سرکار نے فرمایا ان اللہ حلق الحلقہ فجعلنی فی حیرہم حلقہ ثم جعل اللہ القبائل فجعلنی فی حیرہم قبیلہ ثم جعل اللہ فرقتین فجعلنی فی حیرہم فرقہ ثم جعل اللہ البیوت فجعلنی فی حیرہم بیتا الا وَأَنَا خَيْرُكُمْ نَفْسًا وَخَيْرُكُمْ بَيْتًا زمانے والے دھیان کرو نا محمد عربی دا نسب کتنا اعلیٰ ہے اللہ تبارک و تعالیٰ نے مخلوق بنائی مخلوق وچوں سب تو شان والا مینوں بنایا ہے جڑے نبی دی شان نوں من دے اچھی آکھو سبحان اللہ یار کیا نہ کرو حضور دی جدوں گل آ جائے بے باک ہو کے جنون دے وچ آ کے آکھیا کرو سبحان اللہ اللہ نے مخلوق وچ مینوں افضل بنایا ثم جعل اللہ فرقتین فجعلنی فی حیرہم فرقہ پھر اللہ نے مخلوق دے دو گروہ بنائے گروہاں وچ جیڑا افضل تڑایا اللہ نے مینوں اس افضل تڑے وچ بھیجیا ثم جعل اللہ القبائل پھر اللہ نے قبیلے بنائے انہاں وچ جیڑا افضل قبیلہ آیا اللہ نے مینوں اس قبیلے وچ بھیجیا ثم جعل اللہ البیوت پھر اللہ نے گھرانے بنائے انہاں گھرانیاں وچ جیڑا افضل گھرانہ آیا حضرت بنو ہاشم دا گھرانہ آیا اس گھرانے وچ اللہ مینوں بھیجیا الا وانا خیرکم نفسا وخیرکم بیتا زمانے والےو جان لو رب دی مخلوق وچ نہ میرے گھر تو کسے دا افضل کار ہے نہ میری ذات تو کسے دی افضل ذات ہے ایک پاسے محبوب خدا دا ایک پاسے کل خدائی ایڈی شان ایڈی عظمت کسے اور انسان نہ پائی کل نبیاں اے نالوں اونچا تے ایڈا اونچا ہو رے نہ کائی اے آزم انہوں کون کٹاوے او جدی رب کرے وڈیائی حضرت مائی آمنہ پاک دی گل آ گئی ہے حضرت عبداللہ دی نال نکاح ہویا ہے ایک کس طرح اللہ نے اسباب پیدا کیتے نے ایک دیاڑے حضرت عبدالمطلب نبی پاک دے دادا جان حرم کعبہ دی اندر لیٹے ہوئے سن خواب دی اندر ایک نورانی شخصالی شخصیت آئی فرمایا اے بیٹا عبدالمطلب اٹھ جا کے وہب دے کار جا کے اپنے بیٹے عبداللہ واسطے آمنہ دا رشتہ منگ لے آمنہ دا رشتہ منگ لے کیوں او دی ککھ وچ جیڑا بیٹا پیدا ہوئے گا سارے نبیاں دا سردار ہوئے گا حضرت عبدالمطلب کہندے نے میں پوچھیا ہے نورانی چہرے والے ہو آج تو پہلے تو آنو ویکھیا کوئی نہیں دسو تسی کون ہو فرمایا میں جد الانبیاء آیا میرا نام ابراہیم خلیل اللہ ہے میں تینوں مبارک دین بنایا آپ نے پوچھیا یا حضرت پتہ نہیں وہب رشتہ دے گا یا نہیں دے گا فرمایا جاڑا تیرا کام ہے رشتہ دلوانا میرا کام ہے جدو حضرت وہب دے کر عبدالمطلب گئے لینا اللہ انتظام کیویں فرماندا ہے نبی دیاں والدین دا انتظام کیویں فرماندا ہے جدوں انہاں دے گھر گئے نے وہب نو آکھیا اپنی بیٹی آمنہ دا مینوں عبداللہ واسطے رشتہ دے دیو انہاں نے آکھیا اے کل وی بیٹی تواڈی سی پرسوں وی تواڈی ہے تے اج
یہ اج بھی تہاڈی ہے۔ فرمایا تساں کوئی دلیل نہیں منگی، کوئی گل نہیں پوچھی، کوئی اے نہیں پوچھیا پتر کردا تے کی کردا پیا۔ انہاں آکھیا دسو نا تسی کیویں آئے ہو؟ کہن لگے مینوں تے حضرت ابراہیم نے خواب وچ حکم کیتا ہے۔ حضرت وہب نے آکھیا جیڑے بابے نے تینوں حکم دیتا ہے اسے بابے نے اج 3 راتاں ہو گئی نے مینوں ہی حکم دیتا ہے۔ عبداللہ دا باپ عبد المطلب آ رہا ہے، نہ کری نا۔ پھر جدوں نور منتقل ہویا 3 راتاں حضرت عبداللہ حضرت آمنہ دے کار انہاں دا جڑے مکے دے لوگ سن انہاں دا اے طریقہ کار سی، 3 راتاں انہاں دے کار گزاریاں۔ انہاں 3 راتاں دے وچ ہی سبحان اللہ میرے نبی دا نور جڑا ہے حضرت آمنہ دی امین بنیاں۔ جدو میرے نبی دا نور آ گیا مائی پاک فرماندیاں نے میں کنویں تے پانی لین جانی ہاں، باقی بیبیاں جڑیاں نے رسی نال ڈول بن کے تے کنویں وچ لٹکاندیاں۔ جدو میری واری آندی ہے میں کنویں دے منڈ تے آونی ہاں تے پانی آپ اٹھ کے میرے قدماں چ آ جاندا ہے، پانی آپ اٹھ کے میرے قدماں وچ آ جاندا ہے۔ حضرت امی آمنہ کہندیاں نے جدوں میں چلنی ہاں تے میرے پیراں تھلے کنکر آندے نے، پتھر آندے نے تے انج نرم ہو جاندے نے جویں گلاب دیاں پتیاں ہوندیاں نے تے آواز آندی ہے آمنہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں، تو عام نہیں، تو نبیاں دے امام دی ماں بنن والی ہے۔ طیبہ جئی تھاں کوئی نہ، اوے طیبہ جئی تھا کوئی نہ، میرے نبی دی ماں ورگی دو جگ وچ ماں کوئی نہ، میرے نبی دی اوے ماں ورگی دو جگ وچ ماں کوئی نہ۔ حضرت امی آمنہ کہندی جدوں حضور دا پیدائش دا وقت آیا ہے میں مختصر گل کرنا ہے 5-10 منٹ دے وچ مختصر گل کرنا ایک باری اچھی آخر سبحان اللہ۔ جے راضی بیٹھے ہو تے آخ لو، جے ناراض ہو تقریر مکا دنیا۔ کہندیاں جدوں نبی پاک دی پیدائش دا وقت آیا ہے سبحان اللہ تے کہندی میں پریشان سا کہ کول کوئی دائی کوئی نہیں سی، کیونکہ حضرت عبداللہ دا وصال ہو چکیا سی تے پھر پاڑیاں دے کول بظاہر دنیاوی لحاظ نال جڑے لوگ اس طرح ہو جان تے انہاں دے کول بندے گھٹ ہی ہوندے نے، دنیا دے جڑے لالچی ہوندے نے۔ تے کہندی میں پریشان سا تے کی ویکھیا ہے ایک خوبصورت لمبا قد اونچا لمبا قد ایک عورت آئی، میں پوچھا کون؟ فرمان لگیاں میں حضرت حوا ہاں، تیرے پتر دی دائی بن کے آئیاں۔ پھر دوسری کہن لگیاں میں آسیہ ہاں، تیسری کہن لگی میں سارا ہاں، اسی تیرے پتر دی دائی بن کے آئیاں۔ تے نبی پاک دا جدوں پھر میلاد والا دن آیا ہے کہندیاں نے رات دا ٹائم آیا سبحان اللہ میرے حضور دی ولادت ہوئی نا۔ امی آمنہ کہندیاں خارج منی نور، میرے وچ نور نکلیا۔ عام ماواں جدوں ماواں بندیاں نے نا پھر خون نکلدا ہے، 40 دیہاڑے نپاکی رہندی ہے۔ کہندیاں نے خارج منی نور، میرے وچ نور نکلیا۔ تے اس نور دے نال میں کی ویکھیا؟ کہندیاں نے میں اپنے بند حجرے وچ بیٹھی ساں تے شام دے محلات ویکھ رہی ساں، نور ازلی چمکیا غائب ہنیرا ہو گیا، کملی والا آ گیا، پڑھ لو تھاں تھاں سویرا ہو۔ نور نکلیا۔ اور مائی آمنہ پاک جڑیاں نے زمانہ جاہلیت وچ وی آپ دا لقب سی سیدۃ النساء العرب، عرب دیاں عورتاں دی سردار، عرب دیاں عورتاں دی۔ اور زمانہ جاہلیت وچ وی آپ کو کوئی ایسا عمل سرزد نہیں ہویا جڑا اس ماحول دے مطابق شرکیہ عمل ہوئے۔ اللہ تبارک و تعالیٰ دی پیدا کرتی جڑی انسان دے وچ خوبصورت فطرت ہے او دے خلاف عمل ہوئے سبحان اللہ۔ اور آپ دی شان سی کہ ایک کاہنہ عورت سی جدا نا سی سودا بنت زہرا، او ایک دیہاڑے انہیں عورتاں نوں کٹھیاں کیتا تے بچیاں دے ہاتھ تکن لا پئی۔ جس وقت میرے نبی دی ماں دی واری آئی، میرے نبی دی امی جان دی واری آئی،
کہن لگی ہازی نذیرہ، ایو عورت جیڑی نذیرہ ہے یا اے دے وچوں ایسا نبی پیدا ہوئے گا جدی شان ہوئے گی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم وبالمؤمنین رؤوف الرحیم۔ شانہ والا رسول دے وچ پیدا ہوئے گا اے عورت جیڑی آپ نذیرہ ہے یا شانہ والا رسول دے وچ پیدا ہوئے گا۔ سبحان اللہ۔ امی آمنہ پاک جس وقت حضرت نبی پاک دی عمر 4 سال ہوئی، کتنے سال ہوئی؟ 4 سال ہوئی۔ حضرت مائی لیمہ پاک لے کے آئیاں حضور نو آپ دے کول، امی آمنہ پاک کے کول۔ پھر جس آپ دی عمر 6-7 سال دے قریب سی نا تے آپ نے اپنے بیٹے نال لیا تو مدینہ شریف چلیاں گیاں، کیونکہ مدینہ شریف حضرت عبداللہ دی قبر سی تے اتھے حاضری دلوان واسطے بھی چلیاں گیاں، اور حضرت عبدالمطلب دے نانکا گھر بھی سی اتھے چلیاں گیاں۔ سبحان۔ او مہینہ جڑا اتھے سرکار رہے نے، سرکار کائنات نے اس مہینے میں سرکار فرماندے سا صحابہ نے ہجرت بعد میں او دے دوران تراکی سکھی، تیرنا پانی دے وچ تیرنا، اے تراکی بھی حضور دی سنت ہے۔ اس دے دوران حضور پاک نے تراکی سیکھی اور سرکار نے صحابہ نے دسیا اے فلانی جگہ ہے جیڑی جگہ تے میں اور میرے ماموزاد بھائی سن اور ایک عورت سی جس کا نام غالباً نفیسہ سی۔ سرکار نے بیان فرمایا، سرکار نے فرمایا کہ اسی بچے ساں، چھوٹے ساں، اس جگہ تے اسی پرندے نہ کھیڑ دے ساں، نبی دا بچپن۔ پھر جس وقت سرکار دا مشہور ہو گیا تھے سبحان اللہ حضرت امی آمنہ پاک تھے آ کے بیمار ہوئیاں نے، مقام ابوا تے آ کے بیمار ہوئیاں نے۔ نبی کریم علیہ السلام کدے اپنی ماں جان دا سر دباندے نے، چھوٹی جی عمر اپنی ماں دے نال لپٹے ہوئے نے تے ماں نے رو کے آخری جملے بولے، فرمایا کلو جدید بال، ہر نوی چیز نے پرانیاں ہو جانا ہے، کلو کبیر یفنا، ہر وڈی چیز نے فنا ہو جانا ہے، کلو حی میتون، ہر زندہ نے مر جانا ہے، وآنا میتاتون، میں بھی دنیا تو جا رہی ہوں۔ سکیاں پتراں ہریاں نہیں ہونا تے ہریاں بھی سک جانا، مویا بندیاں پرت نہیں ہونا تے جیوندیاں بھی مر جانا۔ دے نبی پاک اپنی ماں دے نال لپٹے ہوئے نے، ذرا اندازہ لگاؤ نا باپ دا سایہ بھی سر ٹوٹ چکے آئے اور نبی پاک اپنی ماں دے نال لپٹے ہوئے نے۔ ماں دنیا تو جا رہی ہے اور جملے بول دی پی میں بھی دنیا تو جا رہی ہاں۔ حضور زارو قطار رو رہے سانے اور نال ہی فرمایا ذکری باک، میرا ذکر باقی رہے گا، میرے نا دے چرچے ہوندے رہن دے، میرا ذکر دنیا چ باقی رہے گا۔ وَلَدْتُ طُہْرًا وَوَلَدْتُ خَيْرًا، کیوں میں دنیا نو ایسا پتر دے کے جا رہی ہاں جیڑا آپ بھی پاک تے زمانے نو بھی شرک تو پاک کرنا آیا، جیڑا آپ بھی پاک ہے اور زمانے نو شرک تو پاک کرنا آیا ہے۔ اس تے میں تو انو عرض کر دیاں دو گلاں بڑیاں محبت والیاں نے اور تقریر مک جاندی ہے۔ پہلی گل یہ کہ نبی پاک دے والدین دا ذکر اچھے انداز نہ کریے، نبی پاک راضی ہوندے نے۔ بخاری شریف چ حدیث مبارک ہے جس وقت یمن دا گورنر بنا کے، قاضی بنا کے نبی پاک نے حضرت معاذ بن جبل نو بھیجیا سی نا تے انہاں اوتھے ذکر کیتا سی حضرت ابراہیم علیہ السلام دا آیات دی صورت دے وچ، تے غیب چو آواز آ رہی سی ابراہیم دا تساں ذکر کیتا ہے، اے دے نال ابراہیم دی ماں دا کلیجہ ٹھر گیا، انہاں دی اکھاں ٹھر گئیاں نے۔ یارو ابراہیم دا ذکر ہوئے انہاں دی ماں دیاں اکھاں ٹھر دیاں نے، جے نبی دی ماں دا ذکر کریے تے نبی روزے وچ راضی ہو جاندے۔ اور دوسری گل یہ کہ سلطان محمود غزنوی جس وقت مدینہ شریف گئے رحمت اللہ تعالی علیہ، انہوں نے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ دی قبر بقاعدہ تے بنوایا، کتبہ لگوایا اور اتے جملہ لکھوایا کہ دنیا چ عبداللہ بڑے نے پر تیرے جا عبداللہ کوئی نہیں، کیوں؟ اللہ نے تواڈے گھر او پتر پیدا کیتا ہے کہ اللہ نے یہ وجہ پتر کسی نے عطا ہی نہیں کیتا۔ نال فرمایا کہ میں تواڈے کول آیا تانوں سفارشی بنانا آیا، اے حضرت عبداللہ اپنے بیٹے نو کہہ دینا، اپنے بیٹے صاحبزادے حضرت محمد مصطفیٰ نو کہہ دینا کہ جدو دن محشر دا ہوئے سونیاں غلاماں وچ سلطان محمود غزنوی دا نام ہی ہوئے۔
سونے غلاماں وچ اسی بھی عرض کرنے ہیں اے امی آمنہ سلام اللہ علیہا آج تہاڈا ذکر کیتا ہے اپنے صاحبزادے نوں کہہ دینا کہ جدوں دن معاشر دا ویسی گناہگار ہاں اسی حضور دی